والصلاة والسلام علی رسول اللہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال دو چار مرتبہ درود و سلام۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ۔ حمد و صلاۃ تو بعد نہایت ہی واجب الاحترام معزز و محترم محتشم حاضرین و سامعین، معزز علماء کرام، اج دیے عظیم و شان محفل پاک سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دے موضوع تے انعقاد پذیر ہے، جدے چ میں اور تسی حاضر ہاں۔ دعا ہے کہ مالک ارض و سما محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے نالین پاک دے توسل نال ساڈی حاضری نو قبول فرما کے ساڈے واسطے بخشش دا سبب بنائے۔ حضرات گرامی، قبلہ حضرت صاحب دا خصوصی خطاب ہوئے گا، چند منٹاں واسطے حاضر ہاں۔ اللہ وحدہ لا شریک نے فرمایا یا ایہا النبی، اے محبوب، اے غیب دیاں خبراں دین والے نبی، حسبک اللہ، تواڈے واسطے اللہ کافی ہے۔ جے گل چنگی لگے سبحان اللہ ضرور آکھ لیا جے۔ حسبک اللہ، تواڈے واسطے اللہ کافی ہے۔ وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ، اور تواڈے واسطے اے مومن جڑے تواڈے غلام نے، اے تواڈے واسطے کافی نے۔ حضرات گرامی، تفاسیر دیاں کتاباں چاہتا ہے کہ اس تو مراد سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مراد نے۔ توجہ میرے ال فرماؤ، ویسے ساڑی تحریک دا یہ اصول ہے کہ چند لمحیاں واسطے جڑا نا جی سٹیج تے حاضر ہونا ہوندہ ہے، تے چند لمحیاں واسطے بندے کو موضوع بھی جڑا نا وہ بندہ پریشان ہو جاندہ ہے، کی بیان کراں تے کی نہ کراں۔ تے اے پتہ نہیں ہن پھر کیویں علماء کرام کر لیندے نے، تے انہاں دی مہربانی وہ کلوز کر لیندے نے۔ تے حسینی صاحب بھی ویکھ دے پیسہ نہ پہ میں ہن کتھوں شروع کراں تے کتھے مکاواں، تے میں بھی سوچدا پیا واں کہ ہن کی کراں میں کہ کتھے مکاواں، ٹائم بھی تھوڑا ہے، حضرت صاحب دا خصوصی خطاب بھی ہوئے گا۔ بہرحال میں جو اللہ اور اس دے رسول دا فرمان ہے او دے مطابق عرض کرنا۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ ہستی نے جنہاں نو بشارت جنت دی مصطفیٰ نے دنیا تے عطا فرما دیتی۔ دریائے رحمت جوش چے ودہا دے چہرے والا تشریف فرمائے آقا کائنات نے، کیونکہ آقا کائنات دی زبان ادو جنبش کر دیئے جدو اللہ چاہوے، جدو اللہ چاہوے، رب چاہیا تے مصطفیٰ دی زبان وچوں جنبش ہوئی۔ کائنات دے محبوب نے فرمایا ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، فرمایا میرا ابو بکر بھی جنتی ہے، میرا عمر بھی جنتی ہے۔ پھر حضور علیہ السلام نے ایک سائیڈ تے فاروق اعظم نے، ایک سائیڈ تے صدیق اکبر نے، کائنات دے محبوب نے دونوں دے ہاتھ پکڑے ہوئے نے۔ آپ نے فرمایا اے صحابہ، اے دنیا والو سن لو، ہاں کذا نبعث یوم القیامہ، فرمایا جس طرح اسی دنیا تے اکٹھے ہیں، قیامت والے دن اسی اللہ دی بارگاہ وچ بھی انجی اکٹھے جاواں گے۔ میں کہا تو تے آندہ سا فاروق اعظم دا ایمان ثابت کر۔ میں کہا دلیا مصطفیٰ کریم گارنٹی پہ دین دے نے، آپ فرما رہے نے میرا عمر جنتی ہے، نال سوا کے فرمایا میرا عمر جنتی ہے، اور 1400 سال پہلے مصطفیٰ نے پہلے فرما دیتا، فرمایا ہاں کذا نبعث یوم القیامہ، اور چلے ہو قیامت دیاں خبریں بھی مصطفیٰ دے گئے نے۔ فرمایا ایک پاسے ابو بکر ہوئے دا، دوجے پاسے فاروق اعظم ہوئے گا، اسی اللہ دے حضور پیش ہو جاؤں آگے۔
اجے بھی او دے ایمان دی تینوں فکر ہے، تو اپنے ایمان دی فکر کر. انہاں نوں تے مصطفیٰ دنیا تے جنت دی بشارت دے گئے نے. جبریل امین آئے، موجم اوس دے اندر حدیث پاک موجود ہے. جبریل آئے بارگاہ رسالت مآب دے اندر، آتانی جبرائیل علیہ السلام. جدو آئے نا تے مصطفیٰ کریم نے فرمایا یا جبریل ہو، اے جبریل میرے عمر دے فضائل تے بیان کر. جے سمجھ آئی جے تے اچھی آکو سبحان اللہ. فرمایا عمر اے جبریل میرے عمر دے فضائل بیان کر. سیدنا جبریل علیہ السلام نے عرض کی تھی فدا کا روحی، یا رسول اللہ میری روح تیرے قدمہ تو نثار ہوئے. 950 سال میری عمر ہوئے نا، 950 سال میری عمر ہوئے تے فاروق اعظم دی شان پھر بھی بیان نہیں ہو سکتی. اور کائنات دے محبوب علیہ السلام نے فرمایا ویکھو جبریل علیہ السلام آدم علیہ السلام تو لے کے عیسیٰ تک ساریاں نبیاں دیاں زیارتاں بھی کیتیاں نے، ساریاں نبیاں دا صحابی بھی ہے، کتاباں دا حافظ بھی ہے، تورات دا، انجیل دا، زبور دا، قرآن دا. پھر جننے نبیاں تے صحیفے نازل ہوئے نے صحیفیاں دا بھی حافظ ہے. تے آخدہ کی پیا ہے اے ودہا دے چہرے والے، ماساک دے کاجل والے، حامیم دے کنڈلا والے، 950 سال عمر ہوئے تے پھر بھی ابو حضرت فاروق اعظم دے فضائل میں بیان نہیں کر سکتا، انہیں اچھی شان ہے انہیں. اور ایک حدیث پاک اور عرض کرنا، بلکہ حدیث پاک لمبی ہے، ٹائم تھوڑا ہے. میں نا ایک واقعہ بیان کرنا کہ قرآن دے اندر بھی موجود ہے، حدیث دے اندر بھی موجود ہے. پرانیاں پہلیاں کتاباں تورات، انجیل، زبور، انہاں وچ بھی فاروق اعظم دے فضائل موجود نے. میں نا تانوں ایڈی کیڑی تکلیف ہوندی ہے تسی تاریخ دیاں کتاباں پڑھ دے ہو، جے تے قرآن نہ دسے تے پھر پڑھ لو، جے حدیث وچ فاروق اعظم دی شان نہ ہوئے تے پھر تاریخ پڑھو. تے تاریخ دی کتاباں پڑھ کے تے اپنے عقیدے نہیں بنائے دے. اہل سنت والجماعت ایک واحد جماعت ہے جڑی یا قرآن نو مندی ہے یا حدیث نو مندی ہے. اور اسی تاریخ وال نہیں جاندے. مورخ نے جیڑی او دا سوچ سی، جو دا عقیدہ سی، اس طرف تاریخ نو کھچ لیا. لیکن الحمدللہ اسی سنی ہاں، سانو فضائل ابو بکر تے عمر دے قرآن چوں بھی لبدے نے، حدیث چوں بھی لبدے نے. سیدنا فاروق اعظم دا دور ہے اور آپ نے اعلان کیتا، فرمایا کہ میں بیت المقدس انہوں فتح کرنے واسطے جا رہے ہیں. کچھ صحابہ نے ام المومنین دی بارگاہ چ عرض کیتی کہ انہاں نوں آکھو کہ اے جڑے پابند لگے نے، تروپے لگے نے، اے لباس اتار دین، انہاں جانا ہے کتھے تے اے مہربانی کرن تے کپڑے نویں پا لین. آپ نے ام المومنین دی گل من کے تے کپڑے نویں پا لے. چند قدم چلے تے فرمایا لیاؤ میرے پرانے کپڑے. اسلام دی عزت کپڑیاں چ نہیں، عقیدے چ. اسلام دی عزت اسی اج وینے ہیں نا، یہ ساڈا بھی معاشرے چ چیز ہے. جن نے وال کپڑے پائے انہوں نے سلام کر لینے ہیں. جب مولوی بیچارے پیڑے کپڑے پائے تو مولوی دے کولوں لنگ جانے ہیں. ساڈا بھی یہی حال ہے، اسی بھی کپڑے وینے ہیں. بہرحال آپ نے وہ کپڑے پہنے پا کے تے گئے تو شیڈول اے سی کہ سواری سی ہے کہ اس سواری دے اتے کدی فاروق اعظم بیندے نے تے کدی وہ غلام اسلم دا نام سی وہ بیندہ سی. جدوں قریب آیا وہ علاقہ بیت المقدس قریب آیا، اس ویلے واری سی غلام دی ڈاچی تے بہن دی تے فاروق اعظم دی واری سی مہار پکڑن دی. توجہ کریا جے حضرات گرامی، فاروق اعظم نے اے عدل دیتا اور قوم نو دیتا، حضور دے غلاماں نو عطا فرمایا. انج نہ کریا جے پیر تے اپنی تھاں تے اور مولوی تے اپنی تھاں تے، استاد تے اپنی تھاں تے، حکمران تے اپنی تھاں تے. فرمایا عدل فاروقی کریا جے کامیاب ہو جاؤ گے. آپ نے غلام نے عرض کیتی حضور مہربانی فرماؤ تسی سواری تے سوار ہو تے اے میں مہار پکڑ لینا. فرمایا عدل فاروقی اجازت نہیں دیندی.
उन्हें क्या हजूर रोन लग पिया। उस आख्या हजूर मेहरबानी फरमाओ। फरमा नहीं तू सवारी ते बह। उन्होंने सवारी ते बिठाया। थोड़ा जिहा होर करीब होए कि आप दा जूता मुबारक जिहड़ा टुट गया। वक़्त दा हुक्मरान है, वक़्त दा हुक्मरान है। जिस तरह सैनी साहब अगे गल कर रहे सन, मैं वो गल नहीं दोहराना चाहता, वो गल उन्हें कीती है, वो ही तुसीं समझ लो। वक़्त दा हुक्मरान है। एक हत्थ विच जुत्ती है, दूजे हत्थ विच सवारी दी मुहार है। जा रहे ने और सामने जिहड़े लोग बैठे ने ना वो वेख रहे ने ते वो आपस विच गल्लां करदे ने। जिहड़ा सवार है ना वो हुक्मरान है। वो आंदे ने नहीं सवार नहीं, जिन्हें मुहार पकड़ी है ते जुत्ती टुट्टी फड़ी है वो हुक्मरान है। चबारे ते एक यहूदी पादरी वो तौरात पढ़दा पिया सी, किताबां दा हाफिज सी। वो जल्दी जल्दी स्पीड नाल थल्ले उतरिया। आंदा की बास मुबासा कर रहे हो? उन्हें कहा कि ओ जिहड़ा आ रहा है ना जुतियां पकड़ के और मुहार पकड़ के ओ वक़्त दा हुक्मरान है। और कोई कह रहा है कि जिहड़ा सवारी ते सवार है ओ हुक्मरान है। ओ पादरी कहंदा चलियो ये ते ओ हस्ती है जिन्हें मुहार पकड़ी है ते टुटाया जुत्ता पकड़िया है। ये ओ हस्ती है जिहड़ी हुक्मरान है। उन्हें क्या तैनू किवें पता? उन्हें किताब खोली। उन्हें क्या अज दियां खबरां नहीं, ये मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आमद तो पहले जिन्हों कुरान भी कहंदा है मसलुहुम फित तौरात व मसलुहुम फिल इंजील। नबी पाक दे गुलामां दियां मिसालां तौरात विच भी ने ते इंजील विच भी ने। उन्हें क्या मैं किताब पढ़ी बैठा और इस किताब के अंदर ये बात मौजूद है कि जेड़ा बैतुल मुकद्दस फतह करन आवेगा, जेड़ा सवारी ते होवेगा, गुलाम होवेगा, जिन्हें मुहार पकड़ी होवेगी वो वक़्त दा हुक्मरान होवेगा। और फारूक आजम ने बैतुल मुकद्दस फतह कर लिया। उन्हें जांदियां जाके चाबी हाथ दी। उन्हें कहा लो जी बगैर लड़ाई तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत ते जो अमल करांगे ना साडा भी ये यार है। असी अंदरों कुछ हाँ ते बाहरों कुछ हाँ। ये है या नहीं? तुसी बेशक सिर ला के आखो सुभान अल्लाह आखो ना आखो मैनू कोई नहीं, लेकिन एक गल बिल्कुल मुस्तनद गल है। असी चाहे मैं हाँ तुसी हो जितने असी बैठे हाँ साडा ज़ाहिर ते बातन एक नहीं। साडा ज़ाहिर ते बातन एक नहीं। अंदरों असी कुछ हाँ बाहरों कुछ हाँ। रब्बे काबा दी कसम है अगर ज़ाहिर बातन पाक हो गया तो उन्हां दे गुलामी च असी जिंदगी गुजारांगे तो अल्लाह पाक साडे ते भी करम करेगा। अल्लाह पाक दी बारगाह दे अंदर दुआ है कि अल्लाह पाक साडा ज़ाहिर और बातन पाक ते साफ करे। वमा अलैया इल्लल बलाग।